حضرات زیوکار فرمایا سچا عشق حسین علی دا باہو اور سر دیوے پر راز نہ پنے ہو فرمایا جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ ویکھیا نہیں او کرن گلاں جنہ ویکھیا او تے بول دے ہی نہیں یہ گلاں او کردا جنہیں ویکھیا نہ ہوئے لیکن حسین سب کچھ ویکھیا سی لیکن سر دے دیتا راز نہیں دیتا حضرات زیوکار آئیے میں تو انہوں میدان کربلا واللہ کے چلّاں امام حسین رضی اللہ تعالیٰ عنہ 61 ہجری ہے محرم الحرام دا مہینہ شروع ہے حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا وصال مبارک ہویا 60 ہجری دے اندر اور وصال تو بعد یزید پلید نے تخت سنبھالیا یزید سیدنا امیر معاویہ صحابی رسول نے کاتب وحی سن جلیل القدر صحابی نے اہل بیت نال پیار کرن والے نے جتنی دیر تک سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ زندہ رہے حضرات زیوکار یزید کدی بھی اہل بیت دے متعلق کوئی غلط لفظ نہیں کڑیا اپنی زبان یاد رکھیا جائے الحمدللہ ساڈا عقیدہ ہے حضور علیہ السلام دی اہل بیت کشتی نو نے سارے صحابہ ستارے نے اور حضور دی حدیث سے کامیاب ہوئی ہوئے گا جیڑا حضور دی آل نال بھی پیار کرے تے حضور دے سارے صحابہ نال بھی پیار کرے آج بہت سارے لوگ فتنے تاریخ پڑھ کے تے سیدنا امیر معاویہ اور دیگر صحابہ کرام تے تان اور تبرہ کر دینے بکواس کر دینے حالانکہ میرے آقا علیہ السلام دیاں صحیح حدیثاں انہاں دی شان اچھنے اور ویسے بھی سیدنا امیر معاویہ صحابی نے اور آپ دے متعلق باقاعدہ حضور علیہ السلام نے نام لائے کہ حدیثہ بیان فرمائیاں ترمذی شریفت موجود ہے اللہم مہدی بہی ہادیم مہدیہ آقا علیہ السلام نے دعا کی تھی صحیح ترمذی وچ موجود ہے کہ اللہ میرے معاویہ رو ہدایت دے اتے رکھی اے دے ذریعے قیامت تک لوگوں نے ہدایت عطا فرمائے انہوں ہادی اور مہدی بنا اور جس دے بارے دعا مصطفیٰ کر دے بولو اے اوہی مصطفیٰ دی زبان ہے جس زبان دے وچوں حسین واسطے دعا نکلی جس زبان وچوں علی اور حسن واسطے دعا نکلی اسے زبان نے آپ دی بھی شان نو بیان فرمایا اور آج لوگ تاریخ پڑھ دینے تے تاریخ پڑھ کے تبرہ کر دینے حضرات زیوکار ایسے لوگاں نو ساڑا جواب ہے کہ اپنی تاریخاں اپنے کول رکھ تاریخ وہ موت پر منی جائے گی جڑی قرآن حدیث دے مطابق ہوئے گی اور جڑی تاریخ قرآن دے نال ٹکراندی ہوئے یا جڑی تاریخ مصطفیٰ دے فرمان نہ ٹکراندی ہوئے اس تاریخ نو پڑھ کے اسی چلے میں ساڑ دے مانگے کیونکہ تاریخ غلط ہو سکتی ہے نہ رب دا قرآن غلط ہو سکتا ہے نہ مصطفیٰ دا فرمان غلط ہو سکتا ہے تاریخ حجت نہیں یہ تے بعد والے لوگاں لکھیا نہیں اصل حجت اللہ دا قرآن ہے اصل حجت مصطفیٰ دا فرمان ہے اور قرآن نے کیا دیتا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى رضی اللہ عنہم وَرَضُوا عَنْهُ وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ وَالَّذِينَ اتَّبَعُوهُمْ بِإِحْسَانٍ رضی اللہ عنہم وَرَضُوا عَنْهُ قرآن دیاں سری آیات میرے آقا علیہ السلام دے رب نے فرمایا سونیا جیڑے صحابہ ہجرت تو پہلے دے اور مدینے والے فتح مکہ تو پہلے والے تے بعد والے جننے بھی تیرے صحابہ نے فرمایا اے سارے دنال اللہ نے جنت دا وعدہ فرما لیا ہے اے سارے اللہ نہ راضی نے اللہ انہا سارے نہ راضی تو ہون اگر کوئی تاریخ دی گل کرے تو اس نو قبول بلکہ دے منہ تے ماری جائے گی تو کون ہونے انہاں ہستیاں دے بارے بولن والا جنہ دی شان اللہ تے مصطفیٰ بیان فرما تو حضرات زیوکار سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ آل رسول نال پیار کرن والے سے باقاعدہ موجود ہے ابن حشام معتبر کتاب حدیث دی اور اس کے اندر موجود ہے کہ امام حسن تے حسین جدو ہوندے سن سیدنا امیر معاویہ کول آپ انہوں نے تحائف پیش کر تحفے دیندے سن
اپنے منبر تے بٹھاندے سن سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ امام حسن اور فرماندے سن کہ یہ منبر میرا نہیں تواڈے نانا جان دا ہے. اور سیدنا امیر معاویہ نے 40 سال مسلمانوں دے اوتے حکومت فرمائی ہے. آپ امیر المسلمین حضرات سے وقار یزید پلید نکلیا تو اے جوے تو سیدنا میرے معاویہ نو غلط نہیں آکھیا جائے گا. کیوں؟ کیونکہ چنگیاں وچوں پیڑے ہو جاندے ہیں. قرآن 12واں سپارہ ہے. حضرت نوح علیہ السلام دے پتر دا ذکر اللہ نے قرآن وچ فرمایا. حضرت نوح علیہ السلام اولو العزم 5 رسولاں وچوں 1,24,000 نبیاں وچوں 5 افضل نے. انہاں وچوں ایک حضرت نوح علیہ السلام نے اتنے عظمت والے 950 سال تبلیغ فرمائی. لیکن اپنا پتر بھی کافر نکلے. آکھیا کہ آجا میری کشتی دے اندر کھولو 12واں سپارہ پڑھو ترجمہ پڑھو تفسیر. انہیں آکھیا قال سآوی الی جبل یعصمنی من الماء. انہیں آکھیا میں نہیں تواڈے وال ہونا, میں تے پہاڑ تے چڑھاں گا تے بچ جاواں گا, میرے تک پانی پڑنا ہی نہیں. لیکن وہ ایسا طوفان سے انہیں پہاڑاں نے بھی غرق کر دیا اور پتر سکا سے اور وہ غرق ہو گیا سمندر دے اندر اس عذاب دے اندر. تو کیا اس کافر دی وجہ تو باپ نو نبی نو کو گل کر سکتا ہے؟ اگر کوئی کرے گا دار اسلام تو خارج ہو جائے گا. تو حضرات ذوقار باپ پتر دی وجہ تو باپ نو تان نہیں کیتی جا سکتی. حضرت امیر معاویہ صحابی رسول نے, لیکن یزید پلید نکلیا. انہیں بعد انہوں تخت دا شوق پیدا ہویا اور انہیں کیا کہ امیر سیدنا امام حسین میرے ہاتھ تے بیعت کرن. امام حسین او سن جنہ اپنے ہاتھ اپنے نانے دے ہاتھاں وچ دتے نے, جنہ ہاتھاں نو اللہ اپنے ہاتھ فرمایا. تے امام حسین او ہاتھ کسے ناپاک ہاتھ وچ کیویں دے سکدے؟ ہاں ایک اور گل سنو, ایہو امام حسین تے حسن نے جنہ سیدنا امیر معاویہ دے ہاتھ تے بیعت فرمائی ہے. آپ نے خلیفہ تسلیم فرمایا. ہاں حسین اگر کوئی میرا معاویہ تے تان کرے وہ حقیقت دے اندر حسن تے حسین تے تان کردا ہے. کیونکہ اگر معاویہ غلط ہوندے حسن تے حسین دے وچ علی دا خون سی کدی غلط ہاتھاں وچ ہاتھ نہ دیندے. کیوں؟ کیونکہ سانو پتہ لگدا ہے یزید دے ویلے تے آ کے کہ حسین نے سر دے دیتا لیکن ہاتھ تے نہیں رکھیا. حضرات ذوقار آج جس یہ ہوئی تو جملہ لوکاں نو کہنے آ کہ لوگوں اپنا عقیدہ تے ایمان بچا لو. جس حسن تے حسین نے معاویہ دے نال صلح فرمائی ہے اسی او دے نال جنگ نہیں کر سکدے, اور جس حسن تے حسین نے یزید دے نال جنگ کیتی ہے اسی اس یزید دے نال صلح نہیں کر سکدے. آدھا جا اصول ہے انہوں نے بہتا پتہ سی کہ اج تینوں بہتا پتہ جنہاں نے ہتھاں تے بیعت کر لی تے یزید دے ہتھاں تے نہیں کیتی کیونکہ فاجر سی آل رسول دا دشمن سی, زانی سی, بدکار سی, ہر عیب دے وچ پایا جاندا سی اور وہ چاہندا سی کہ میں اسلام دے شعائر جڑے انہاں نو ختم کر دوں اور اسلام نو ختم کر دیتا سی, بے حیائی عام کیتی جائے. امام حسین نے فرمایا میرے ہندیاں تے اندر نہیں ہوئے گا. یزید نے خط بھیجا مدینے دے اندر. امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنا سارا کنبہ لے کے نانے دے روزے تو جدائی دا ویلا آیا تے آپ اتھو نکلے. حضرات ذوقار مکہ مکرمہ بچ آ گئے. آج جیسے بھی بدبخت ہے نہیں جڑے یزید نو امیر المؤمنین کہندے, جڑے یزید نو رحمت اللہ تعالی علیہ کہندے اینے آل رسول دے دشمن, اینے اصل وچ اہل بیت اطہار دے بغضی. حضرات ذوقار اور ایسے بندیاں دا سنیت دے نال اور جنت دے نال کوئی تعلق نہیں. جڑے یزید نو امیر المؤمنین مندے نے حضرات ذوقار اسی کہنے ہیں پتر تو کیا امیر المؤمنین یزید نو جن نے آل رسول تے اتنا ظلم کیتا تو آج انہوں امیر المؤمنین بنانا ہے اور تو کہنا کہ دو میں شہزادے سن. معاذ اللہ تیری زبان وڈ کے کتے آگے ڈال دیتی جائے گی. یزید شہزادہ نہیں اے زانی سی, یزید شہزادہ نہیں اے بدکار اور شرابی سی, یزید شہزادہ نہیں سی اے دے بستر دے ہوتے غیر محرم عورتاں ہوندیاں سن. حضرات ذوقار اے سنت رسول دا تارک سی, آل رسول دا دشمن سی. حضرات ذوقار
یزید شہزادہ نہیں ہو سکتا آ تینوں دساں شہزادہ کون ہے دسو حافظ صاحب شہزادہ کون ہے میں کہ سن شہزادہ ہوئے جدو پیدا ہویا کہ حسین دے کان وچ اذان مصطفیٰ نے آپ پڑھی ہے شہزادہ ہوئے جدو حسین ہویا آج کسے نو گرتی کسے دا باپ دیندہ ہے کسے دا دادا دیندہ ہے کسے دی ماں دیندی کسے دا نانا دیندہ ہے لیکن حسین وہ شہزادہ ہے جنہوں گرتی مصطفیٰ نے اس زبان دے نال عطا فرمائی تو ساکے جس زبان دے وچوں رب آپ بول دا حسینیت حسینیت جزیدیت جزید نو شہزادہ منن والے تے لانا جزید نو شہزادہ منن والے تے لانا تو حضرات زیوکار یزید بڑا لعنت دو شہزادہ دی جنگ نہیں شہزادہ جڑا مصطفیٰ دا نواسا اور دوسرا فاسق سی فاجر سی بد کردار ادھر حق سی ادھر باطل سی ادھر سچ سی ادھر جھوٹ سی تے سچ کدی جھوٹ دی بیعت نہیں سی کر سکتا حق کدی باطل دے ہاتھ نہیں رکھ سکتا